بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ آپ دے عہد خلافت دے وچ مسجد نبوی ہی ایوان حکومت آ۔ اس کچے فرش تے بیٹھ کے ایشیا و افریقہ دے فیصلے ہوندے۔ 5 وقت دی نماز خلیفہ وقت خود پڑھاندے، غرض ہر وقت مسجد آن جان والے نال بھری رہندی۔ حضرت عباس رضی اللہ تعالی عنہ حضور دے جو چچا جان ہیں، آپ دا مکان مسجد نبوی شریف دے نال متصل ہا، اور اس دا پرنالا وہ مسجد نبوی شریف دے وچ ڈگدا ہا۔ بعض اوقات چند کنیاں پی جاندیاں تو وہ پانی چھت دا بھی مسجد نبوی شریف دے وچ ڈگدا۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ اپنے زمانہ خلافت دے وچ مسجد دی صفائی دا بہت انتظام فرما دے، اور نمازیاں دے آرام دی خاطر ہر ٹائم کوشش وچ لگے رہندے۔ تو حضرت عمر رضی اللہ تعالیٰ نے ویکھا کہ اس پرنالے دی وجہ تو نمازیاں نوں بہت زیادہ دقت ہوندی ہے، پریشانی ہوندی ہے۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ نے فرمایا کہ اس پرنالے نوں تو اکھاڑ دے۔ حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ موجود نہیں ہے، جو مالک مکان ہے۔ پرنالا اکھاڑ دیتا گیا۔ حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ جدو واپس آئے، اپنے پرنالا ویکھا کہ حضرت عمر دے حکم دے نال اکھاڑ دیتا گیا، تو اب بہت دکھ ہویا، اب بڑے پریشان ہوئے، اور فوراً ہی شہر دے مفتی حضرت ابی بن کعب دے کول جا کے حضرت عمر دے خلاف دعویٰ دائر کیتا، مقدمہ کر دیتا کہ حضرت عمر نے مجھ تو پوچھے بغیر میرے مکان نوں نقصان پہنچایا، مینوں انصاف چاہیے۔ سید الانصار حضرت ابی بن کعب رضی اللہ تعالیٰ عنہ نے دنیا دے سب تو وڈے حکمران دے نام فرمان جاری کیتا کہ فلاں تاریخ نوں تساں عدالت دے وچ پیش ہونا ہے۔ تھوڑے خلاف حضرت عباس بن عبد المطلب نے مقدمہ دائر کروایا اور انصاف دی اپیل کیتی ہے۔ آپ حاضر ہو کے مقدمے دی پیروی کرو تاکہ حضرت عباس نوں انصاف مل سکے، کوئی معمولی حکمران یا بادشاہ ہونا۔ تو اس نوعیت دے واقعے نوں یا اس نوعیت دے مقدمے نوں اپنی توہین سمجھدا، لیکن حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ کہ عرب و عجم دے بادشاہ ہونے دے باوجود آپ نہایت سادگی دے نال مقررہ تاریخ تے حضرت ابی بن کعب رضی اللہ تعالی عنہ دے دروازے تے پہنچ گئے۔ چونکہ حضرت ابی بن کعب مصروف ہے تو کافی دیر حضرت عمر نوں باہر دروازے تے کھڑا ہونا پیا۔ کافی دیر گزرن تو بعد جدوں انہاں دی واری آئی، انہاں دا ٹائم آیا، تو انہاں نوں اندر بلایا گیا۔ حضرت ابی بن کعب رضی اللہ تعالی عنہ دے کول حضرت عباس بن عبد المطلب بھی موجود ہے۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ جدو پہنچے تو آپ نے اپنی صفائی واسطے کچھ بولن لگے، تو حضرت ابی بن کعب نے منع کر دیتا، فرمایا کہ تھانوں بولن دی اجازت نہیں ہے۔ پہلا حق مدعی دا ہے کہ وہ اپنے حق دے وچ کچھ بولنا چاہے، وہ بولے، تسی بعد جواب دینا ہے۔ حضرت عمر خاموش ہو گئے۔ حضرت ابی بن کعب رضی اللہ تعالی عنہ نے حضرت عباس بن عبد المطلب نو مخاطب کر کے فرمایا، اے عباس، تسی دسو ہن تسی کی کہنا چاہتے ہو؟ حضرت عباس رضی اللہ تعالی عنہ نے فرمایا کہ حضرت عمر نے میری غیر موجودگی دے وچ میرے مکان دا پرنالا اکھاڑ دیتا ہے، جس دی وجہ تو مینوں تکلیف پہنچی ہے اور مینوں انصاف چاہیے۔ حضرت ابی بن کعب نے حضرت عمر نو فرمایا کہ عمر، تھانوں یہ حق کنے دیتا؟ تھانوں یہ اجازت کس نے دیتی کہ لوگاں دے مکاناں دے وچ تسی مداخلت کرو؟
حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ اپنی صفائی دے وچ بولے کہ میں ایک کام اپنی غرض واسطے نہیں کیتا بلکہ مسلمانوں دی فلاح واسطے مسلمانوں دے فائدے واسطے کیتا ہے کہ عام مسلمان جدو مسجد نبوی شریف دے وچ نماز ادا کرن واسطے آندے تو اس پرنالے دی وجہ تو کچڑ ہو جاتا ہے، پانی ڈگن دی وجہ تو لوگوں دے کپڑے خراب ہوندے، نمازے نو تکلیف پہنچتی ہے، تو میں اس بنا تے اس پرنالے نو اکھاڑ دیتا اور میں سمجھنا میں کوئی غلط نہیں کیتا۔ حضرت عباس بن عبد المطلب رضی اللہ تعالی عنہ بولے، آپ فرمان لگے کہ حضور نبی رحمت صلی اللہ تعالی علیہ وسلم نے اپنے مبارک ہتھاں دے نال ایک چھڑی لے کے میرے مکان والی جگہ تے حضور نے نشانات لائے اور فرمایا کہ عباس اے چچا ان نشانات تے اپنا مکان بناؤ۔ میں انہاں نشانات تے جڑے حضور نے لا کے دیتے اپنا مکان بنانا شروع کیتا۔ جدو مکان بن گیا پرنالا رہ گیا لگانا والا، تو حضور نبی رحمت صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا کہ چچا میرے کندھے تے کھڑے ہو کے اس جگہ تے پرنالا نصب کر دو۔ تو میں آقا کریم علیہ الصلوۃ والسلام دے موڈیاں تے کھلو کے وہ پرنالا لایا جڑا تسی اکھاڑ دیتا ہے۔ حضرت ابی بن کعب رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا کہ عباس کیا اس واقعے دا کوئی گواہ ہے تھوڑے کو جڑا گواہی دے کہ واقعہ ہی آقا کریم علیہ الصلوۃ والسلام دے کندھیاں تے کھڑے ہو کے تسی پرنالا لگایا؟ حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا کہ ایک دو نہیں کئی گواہ لب جس۔ حضرت ابی بن کعب نے فرمایا کہ جاؤ گواہ بلا کے لے آؤ۔ حضرت عباس باہر نکلے، چند انصار کچھ مہاجرین نے بلا کے لے آئے اور انہوں لوگوں نے آ کے شہادت دیتی، گواہی دیتی کہ واقعہ ہی اس جگہ تے حضور کھڑے ہوئے، حضرت عباس حضور دے کندھے تے چڑھے اور آپ نے اس جگہ تے پرنالا نصب کیتا۔ گواہی ختم ہوئی تو دنیا دا سب تو بڑا حکمران جڑا ہن تک اکھاں بند کر کے کھڑا ہا، حضرت عباس نو آکھن لگا کہ ابو الفضل اللہ دے واسطے میرا قصور معاف کر دے، مینوں ہرگز یہ پتہ نہیں آ کہ یہ پرنالا حضور نے لوایا۔ اگر مینوں پتہ ہوندا کہ یہ پرنالا آقا کریم علیہ الصلوۃ والسلام نے لگوایا ہے، یہ حضور دے حکم تے ہی لگا ہے، تو میں کدے بھی اس طرح دی جرت نہ کردا، لیکن مینوں پتہ نہیں آ، لیکن ہن میں تھوڑے کول معافی منگنا کہ تسی مینوں معاف کر دو۔ ہن جو تھانوں تکلیف پہنچی ہے اس دی تلافی اسی طرح ہو سکتی ہے کہ تسی میرے کندھے تے کھڑے ہو کے یہ پرنالا اس جگہ تے نصب کر دو۔ حضرت ابی بن کعب نے فرمایا کہ ہاں امیر المومنین انصاف یہی چاہتا ہے، تقاضا یہ ہے کہ ہن تسی کھڑے ہو اور تھوڑے کندھیاں تے کھڑے ہو کے حضرت عباس یہ پرنالا نصب کریں۔ تھوڑی دیر تو بعد لوگوں نے دیکھا کہ کیسر و کسرا نو شکست دین والا جرنیل دیوار دے نال کھڑا ہا اور حضرت عباس اس دے کندھے تے کھڑے ہو کے پرنالا نصب کر رہے۔ جدو پرنالا لگا چکے حضرت عباس تھلے اترے اور فرمان لگے کہ امیر المومنین جو تھانوں تکلیف پہنچی ہے اس دی معذرت ہن تسی مینوں معاف کر دو اور تسی گواہ ہو جاؤ سارے کہ میں یہ مکان مسجد نبوی شریف واسطے وقف کر دیتا ہے۔ ہن تھانوں اجازت ہے کہ تسی سارے مکان نو گرا کے مسجد دے وچ شامل کر لو تاکہ مسلماناں نو اس دے نال کوئی فائدہ ہو سکے اور اللہ تبارک و تعالی میری اس قربانی نو قبول فرمائے۔ ایک فرضی افسانہ یا قصہ نہیں ہے بلکہ مستند تاریخی کتابوں دے اندر درج ہے۔ معتبر تواریخ اس واقعے دی صحت تے دلیل ہے۔ اسد الغابہ، سیرت العباس، سیرت الانصار اور سفر نامہ ابن بطوطہ جیسیاں کئی کتابوں دے وچ یہ واقعہ درج ہے۔ اللہ تبارک و تعالیٰ سانو ساڈا کھویا ہوا وقار واپس عطا فرمائے اور سانو کوئی حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دا جانشین حکمران عطا فرمائے۔ اگر ساڈی یہ ویڈیو تھانوں پسند آئی ہے تو ساڈے چینل نو سبسکرائب کر لو، انشاءاللہ تے تھانوں بہت اچھی ویڈیوز ملدیاں رہنگیاں۔